علی بر کا زمانے تے کوئی پیر دکھا مینوں علی بر کا زمانے تے کوئی پیر دکھا مینوں علی بر کا زمانے تے کوئی پیر دکھا مینوں علی باج حاکم علی حاکم
برگ زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر وکھا